میرے آقا نے فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا ساؤں میں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ماں آکھا میری اماں میں نو سینے نہ لگا لے فرمایا اج میں ماں دی قبر تے گیا ساؤں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں اپنی ماں نو مل لواں مولا میری اماں زندہ کر دے میں اپنی ماں نو ملنے آیا فرمایا عائشہ جی اللہ نے میری اج دعا قبول کر لئی میری اماں زندہ ہو گئی اج میں اپنی ماں نو مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چار آیات پڑھیاں قرآن مجیدیاں چاروں میں چرا فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماتا ماں تے باپ تے احسان کرو میری ملت دے نوجوانوں قرآن مجید دے اندر اللہ کریم نے جڑا اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کیتا نا ہر جگہ وہ دی وجہ ہے کہ رب کہنا چاہتا ہے کہ اپنی نماز اپنے روزے اپنے حج اپنے زکاة اپنے عمال صالحات مان کر کے کدھرے ماں تے باپ نو جھڑک نہ مار بیٹھی کہ میں کھولے بڑا عبادت گزارا اللہ فرماتا میری عبادت دے بعد میں فوراً ماں باپ دا ذکر کر کے دسنا چاہنا کہ جس سویرے اٹھ کے تو اپنی ماں تے باپ نو جھڑک ماری نہ تے میں نو تیرے رات دے جگراتے دے لوڑ کوئی نہیں ہاں سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم تیری رات ستیاں بھی گزر گئی ہورے رب عبادت سے شمار کر لوے رب نو عبادت نہیں چاہی دی جیدے چا ماں باپ نو جھڑک ہوئے گرامی قدر حضرات آئیے میں نو کہہ رہے سان تھوڑا حضور دے والدین دا ذکر بھی کرے ہو نبی کریم علیہ السلام کو پوچھے ماں دی قدر کی تے باپ دی قدر کی ہے سرکار دنیا تے آئے تے باپ دا سایہ کوئی نہیں 6 سال دی عمر ہوئی تے ماں بھی چلی گئی ایک دن نبی کریم علیہ السلام پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا ابو جال نے دائیں بائیں دیکھیا تے دا خیال ایسی کہ محمد نو دھکا مار کے تے میں پہاڑی تو نیچے گرا دے ماں ایتے نہ کر سکیا تے انہیں انج کیتا کہ پتھر پکڑ کے میرے نبی دے متھے تے ماریا پتھر حضور دی پیشانی تے لگیا خون دا فوارہ نکلیا ابو جال دوڑ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے زخم تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے دے اندر آگئے تے کعبے والوے کے کہنے لگے انما اشکو بسی و حزنی الاللہ عرض کی تھی یا اللہ دکھ ماما نو سنائی دینے یا پیوہ نو سنائی دینے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے میں اپنے دکھڑے کعبے والے تے نو سنانا آیا سارا دن کملی والے کعبے والوے کے روندے رہے نوجوانوں ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ بے کے فرمان لگے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جاؤ لے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرچ کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہنے لگے بتیجی چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندہ یوں دی نکران چکلیاں بے کے نہ روندا آج کدے باپ زندہ یوں دا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مور دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ماں مرتے اے ماں پہ
मुकी दे वीर मरन बेड़ा बेला ए बाप मरे ते मुहम्मद बख्शा ए मुक जांदा जे मेला भाई बाप मरे ते मुहम्मद बख्शा ए मुक जांदा जे मेला भाई बाप मरे ते मुहम्मद बख्शा मुक जांदा जे मेला अपना बाप जिंदा होवे ना ते बच्चा बाप नाल बाजार चो गुजरे ते बच्चे नूं इंज लगदे जिवें सारे बाजार दे खिलौने मेरे ने क्योंकि मेरा अबू मेरे नाल है कदे गौर कीता जे कोई बच्चे नूं झिड़क मारे ते बच्चा पहला जुमला ये कहंदा मैं अपने अबू नूं दसांगा क्योंकि बच्चे नूं अपने बाप ते मान बड़ा हुंदा बच्चा अपने बाप नूं अपनी हिफाजत दी जा समझदा बच्चा कहंदा मैं अपने अबू नूं दसांगा ते यतीम सारे जमाने दी झिड़कां भी खा के चुप कर जांदे ने क्यों जिदा बाप ही ना होवे ओ किन्नू जाके दसे ते मां ते ऐसी हस्ती कोई रोंदा होवे नुक्करे च बैठ के ते लोग कहंदे ने इंज रोंदा जिहदी मां मर गई है क्योंकि रोंदे ओ ने जिन्हां दी मां मर जाए जिन्हां दी मां जिंदा होवे ओ पुत्रां नूं रोन दिंदी नहीं मेरी मिल्लत दे नौजवानों मां ते बाप दी कदर वेखनी होवे ना ते अपने पिंड ईद वाले दिन वेखियो ईद वाले दिन जदों सारा इलाका नवे कपड़े पा के ईद की खुशी मनांदा होवेगा ना उदों वेखियो जिन्हां दे अम्मी या अबू दुनिया तो टुर गए ने उन्हां ईद की नमाज पढ़ के घर नहीं जाना वो सीधे कब्रस्तान जाते लोग ईद मनाते ते कब्रस्तान कोई मां की कब्र ते रोंदा होंदा ते कोई बाप की कब्र ते रोंदा होंदा वो जिहड़े ईद वाले दिन कब्रस्तान रोंदे ने उन्हां नूं पुछो मां की हुंदी ते बाप की हुंदा उन्हां नूं ईदां भी ईदां नहीं लगदियां खुशियां आ जान ते फिर भी याद मापे आउंदे दुख आ जान ते याद फिर भी मापे आउंदे और रात नूं सराने च सिर दे के रोंदे ने कोई उंज बुलावे जिवें मेरी अम्मी बुलांदी सी कोई उंज प्यार करे जिवें अबू जी करदे सन पर इन्हां वर्गा कोई होवे ते इन्हां वर्गा प्यार करे ना इमाम बक्की रहमतुल्लाह अलैह ने शोबल ईमान दे अंदर हदीस पाक लिखी कि नबी करीम ने एक दिन इशा दी नमाज पढ़ाई इशा दी नमाज पढ़ के जदों रुखे अनवर हजूर ने सहाबा वाल कीता ना ते इंज अखां चों अथरू जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे ने इंज मेरे आका दे आंसू गिर रहे सहाबा ने अर्ज की कमली वालिया असां ते तेरे कदे वजू दे पानी दा कतरा जमीन ते नहीं डिगन दिता तेरे अथरू कौन वेखे सोने किन्ने दुख दिता सानू दसो असी पुत्र तुहाडियां जुल्फां तो वार दईए क्यों रोंदे हो मेरे आका ने फरमाया सहाबा मैनू कोई दुख नहीं कोई तकलीफ नहीं मैनू किसे कुछ नहीं आखिया अर्ज की सोना फिर रोंदे क्यों हो फरमाया मैनू मेरी अम्मी दी याद पई आउंदी है मेरी मां याद आ रही है फरमाया सहाबा जब मैं मुहम्मद तो पूछो मैं मुहम्मद दा की दिल कर दे अर्ज की सुने की दिल कर दे फरमाया अज मेरा जी कर दे ओ हुजरे च मेरी मां आमे ना बैठी होवे ते मैं इशा दी नमाज पढ़दा होवां मैं सूरह फातिहा पढ़ लवां ते मेरी अम्मी दी आवाज आवे मुहम्मद मेरी गल सुन जा फरमाया मेरा दिल कर दे मेरी अम्मी दी आवाज आवे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां मेरे नबी दी तमन्ना वेखो फरमाया मेरा दिल करदा मेरी अम्मा बुलावे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां अज मावा बुलांदियां ही रह जांदियां पुत्र बोलदे ही नहीं मावा आके कहंदी आसी साहब कोई तवीज लिख दियो कोई वजीफा दियो मेरा पुत्र मैनू बुलांदा नहीं ओ झलिया तेरी मां बुलावे तो बोलदा नहीं पर जिस नबी दा तू कलमा पढ़िया ना उस नबी ने फरमाया कदे मैं मुहम्मद दी मां बुलावे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां मैं अक्सर गल सुनाना मेरे को एक दिन बड़े रहे जे बाबा जी बैठे शाह जी मेरी जिंदगी दे अंदर मेरी आदत है मैं हर बंदे को पूछना भाई तेरी जिंदगी किवें गुजरी तेरी किवें कोई तजर्बा जिंदगी दा नवा मिल जाए मैं बाबा जी ने पूछा मैं क्या बाबा जी किवें दी गुजरी कहने लगे आसी साहब मैं गरीब मां बाप दा पुत्र सा मेरी दुखां च गुजर गई पर शुक्र है पुत्र जवान होए कोई यूरोप चला गया कोई अमरीका चला गया अल्लाह दे बरक करम हो गए ते कोठियां भी रब ने दित्तियां ते कारां भी दे दित्तियां ने रब दा बड़ा फजल है मैं क्या बाबा जी को दिल दी हसरत होवे क्या लगे नहीं आसी साहब कोई हसरत नहीं अल्लाह सारी पूरियां कर दित्तियां रब दे बड़े फजल हो गए
میں ویکھیا کہ بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی پھر روندے کیوں؟ تے کہنے لگے ایسی صاحب اور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے نا، کدے اندر ماں ہوے. گھر جانا سارے نظریے ہوندے نے، ماں نظر نہیں ہوندی، ماں نظر نہیں ہوندی. دل کردا کدے ماں ہوے، پھر دل کردا کدے ابو جی ہون نا تے میں انہاں دی رج کے خدمت کراں. میری ملت دے نوجوانوں انہاں دے بعد حسرتاں رہ جاندیاں نے، کاش کدے ہون تے میں خدمت کر لواں. عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی. ایک دن نبی کریم عمرہ کرن واسطے مدینے تو مکے والے جا رہے. اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی. صحابہ نے فرمایا تسی اگے جاؤ میں کہ عائشہ پیچھے پیچھے ہونے آؤ. میرے آقا فرما دینے عائشہ اونٹنی دنوں کے اہل پکڑ لیں او کھجور دی چھاویں بہ جاؤ. عائشہ میرے پیچھے نہ آویں. اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں بہ گئی. نبی کریم پہاڑی دی چوٹی تے جا رہے. چوٹی تے جا کے نبی پاک نے اپنے گھٹنے زمین لگا لے. درد نال کملی والے روئے. فرما دیا میں نبی نوئی امت دیکھا میں تے ساری ساری رات روندے آوے کھیا. جنہ کملی والے اس دیاڑے روئے میں نبی نے جو روندہ کدے نہیں بیکھیا. فرما دیا نے میرے آقا دا رونا بیکھے میریاں چیخوں نکل گئیاں. دل کردہ دوڑ کے جاواں پوچھا میں کملی والے جو کیوں پیا رونا ہے. نبی کریم نے گھٹنے زمین لگا لے. فرمایا اماں اٹھے میرا پتر محمد آیا آئی. اٹھے اماں اپنے پتر سینے نہ لگا لائے. اماں میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں نو سینے نہ لگا لائے. اماں عائشہ فرما دیا تھوڑی دیر گزر گئی. نبی کریم مسکران دے واپس آ رہے. اماں عائشہ نے عرض کی جیوے کملی والے آؤ کدے اونج رونا ہے کدے انج ہسنا ہے. میرے آقا نے فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا ساؤں. میں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں نو سینے نہ لگا لے. فرمایا اج میں ماں دی قبر تے گیا ساؤں. عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں اپنی ماں نو مل لواں. مولا میری اماں زندہ کر دے میں اپنی ماں نو ملنے آیا. فرمایا عائشہ جی اللہ نے میری اج دعا قبول کر لئی. میری اماں زندہ ہو گئی. اج میں اپنی ماں نو مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا. فرمایا عائشہ جب میں اپنی ماں نو مل کے آیا تے میں اپنی ماں نہ گلہ بھی کر کے آیا تے کلمہ بھی پڑھا کے آیا. ساری زندگی رسول کریم نے ماں تو بغیر گزاری. کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جا دی. ساری زندگی حضور ماں نو یاد کر کے روئی. یاد جو ماں حلیمہ میرے نبی نو ملن آئی کہ رسول کریم علیہ السلام نے قدمت تھلے کملی بچھائی. بڑی دیر گلہ ہو رہی ہیں. نبی پیا پاک دوزانو ہو کے مائی دے سامنے بیٹھے. صحابہ فرماتے نے اسی سوچی پہ گئے کہ رسول کریم علیہ السلام ایک عام جی مائی نال اینا پیار پہ کر دیں. صحابہ کے اندر ایسا چان ٹوٹ دا ویکھیا سورج مڑ دا ویکھیا درخت ٹوٹ دے ویکھے پتھرانو کلمہ پڑھ دا ویکھیا. پر اسا نبی دا بچپن نہیں سی ویکھیا. پر نبی کریم دا بچپن مائی نے چھیڑ دے. صحابہ بڑی توجہ نہ مائی دیا گلہ سن دے رہے. مائی نو جدو پیار آوے نبی دا متھا ہی چملو ہوئے. صحابہ فرماندے نے خیال آیا جدے جوڑے نو عرش ترس دے مائی دا متھا ہی چمی جان دی ہے. آخر مائی اٹھ کے کھڑی ہوگی تے کہنے لگی سونیا میں چل نہیں ہے. نبی کریم نے مائی نو بکریاں دیتی ہیں درہم تے دینار دیتے.
مائی ٹورن لگی تے حضور بازواں دا سہارا دے کے مائی دے نال ٹور دے گئے. اگے جا کے مائی دور کہنے لگی سونے ہن میں چل نہیں ہوں. میرے نبی مائی دے گلے چ باواں پا کے ایسا درد نہ روئے کہ مائی دی چیخاں نکل گئی. تے رو کے نبی کریم فرماتے نے اماں جی ذرا جلدی آیا کرو, تسی آ جاندے ہو تے میری ماواں والی حسرت مک جاندی ہے. میرا بھی دل کردا میں کسی نوں ماں آکھاں تے مینوں پتر کہہ کے سینے لا دے. اماں جی جلدی آیا کرو. مائی متھا چوم کے ٹر پئی تے نبی پاک جب تک مائی نظر آندی نہیں مائی دی کنڈ ویکھدے رہے. جدوں مائی دور چلی گئی تے میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے درد نہ روئے. صحابہ نے عرض کی سونا مائی کون سی؟ فرمایا سو مائی دیاں بڑیاں شاناں نے. آکھیا سونے شاناں تے آئی بڑیاں نے جدے جوڑیاں نو کائنات ترس دیے مائی او دا متھا چوم دی رہی ہے. آکھیا سونے مائی ہے کون ہے؟ فرمایا صحابہ او عظمت والی مائی ہے کہ میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار دا رہا. میں اس مائی دیاں بکریاں چار دا رہا. میری مائی حلیمہ آئی ہوئی سی. سچی دسو اجے پالن والی آئی ہے تے جے جنم دین والی آ جائے. میرا نبی کس حد تے جا کے ماں دا ادب تے احترام کردا. میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے ماں دے قدماں دا بوسہ لیا تے اپنے ابو دے ہاتھ چومیا کرو. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا. میرے ایک بڑے بچپن دے دوست نے میرے ڈاکٹر صاحب ڈاکٹر مقدر صاحب مینوں مدینہ شریف ملے شاہ جی تے کہنے لگے اسی صاحب تانوں یاد ہے کہ میں اپنی ابو تے ابی مما دی بڑی خدمت کیتی تو انہاں نال بڑا پیار کردا رہا. میں کہا جی ڈاکٹر صاحب نوں یاد ہے, میں بچپن تو ویکھدا ہے. کہنے لگے اسی صاحب جدوں بھی زندگی چ کدے کوئی مشکل پیندی سی تے امی تے ابو نوں کہندا سا میرے لیے دعا کرو. ہن جدوں دنیا تو ٹر گئے نے روز قبر تے جانا, پر جدوں کوئی مصیبت ہوندی ہے تے میں دونوں دی قبر دے درمیان چ جا کے لیٹ جانا تے لیٹ کے کہنا تواڈے پتر تے مصیبت آ گئی ہے دعا کرو. کہنے لگا اسی صاحب رب کعبہ دی قسم ہے اجے بھی میں ایک گل کر کے گھر نہیں پہنچدا تے میری مصیبت دور ہو جاندی ہے. وہ اج بھی میرے اتنے اینی رحمت کر جائے. ماں پہ دنیا چ حیات ہوا تے اولاد لی پھر بھی رحمت. نبی کریم علیہ السلام نے فرمایا جدے دنیا تو ٹر جانا جمعے والے دن ماں دی قبر تے باپ دی قبر تے حاضری دے, کچھ نہ کرے صرف حاضری دے لے, صرف انہاں دی قبر دی زیارت کرے. نبی کریم نے فرمایا وہ جڑا ایک نگاہ اپنے ماں تے باپ دی قبر چ دونوں چ ایک نو یا دونوں نو ویکھنا نا اسی دا ویکھن دا صدقہ رب پچھلے ہفتے دے سارے صغیرہ گناہ معاف کر دیندا ہے. یعنی دنیا تے بھی رحمت تے قبر چ ٹر جان پھر بھی اولاد لی رحمت نے. یہ ضروری نہیں کہ ماں باپ ولی ہون تے خدمت کریے پھر ثواب ملدا ہے. ماں پہ گناہگار بھی ہون تے خدمت کر کے وہی ثواب ملدا ہے جڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ملدا ہے. کیونکہ انہاں دا معاملہ انہاں دے رب نال ہے. تیرے ماں باپ نے ماں باپ ولی ہون تے دعا کرن تے اولاد نو مرتبے ملدے نے تے اولاد ماں باپ گناہگار بھی ہون تے دعا کرن تے اولاد نو پھر بھی وہی مرتبے ملدے نے. کیونکہ ماں باپ بن کے انہاں دعا کرنی ہو. تینوں کسے کو دعا کران دی ضرورت ہی نہیں, بس امی نو کہے امی جی دعا کرو, ابو نو کہے ابو جی دعا کرو. میری ملت دے نوجوانوں تہاڈے حالیہ دے اندر تہاڈے قرب و جوار دے اندر کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ ہوئے کوٹھی ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے, کروڑا پتی ہے, جد کو 10 مرلے دی کوٹھی ہے. جد کو 10 مرلے دی کوٹھی ہوئے بندہ امیر ہے تے وہ مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے. اے زمین تے آسمان سارے کٹھے کر لگے نا جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے, روٹی ساڑے ابو دی پکاوے, کپڑے ساڑے ابو دے پریس کرے, قدم بھی دباوے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے. سچی دسیو وہ جیڑی مائی ایڈی امیر ہے جڑیاں خدمتاں تے نوکریاں کر دیو بابا کنا کو امیر ہوے گا. تسی بولے نہیں سبحان اللہ یار. وہ جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو شان ہے.
نبی کریم نے ماں دے قدمہ تھلے تے جنت رکھ دیتی، پر جدو بابے دی واری آئی تے رسول کریم نے فرمایا کہ جنت دا درمیانی دروازہ باپ ہے، مین گیٹ۔ 8 دروازے نے جنت ہے، پر جڑا مین گیٹ ہے نا، حضور نے فرمایا تیرا باپ ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہے انہاں دا مفہوم سنا رہا، فرمایا جے ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی۔ الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو۔ پورے قرآن دے اندر رب نے ماں دی شان بڑیاں بیان کیتیاں، باپ دے نال کٹھی شان بھی بیان کیتی تے ماں دی علیحدہ شان بھی رب نے قرآن چ بیان کیتی ہے، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی۔ پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے سورۃ البلد دے اندر ارشاد فرمایا ووالدی وما ولد، اللہ فرماتا مینوں قسم ہے باپ دی۔ عرض کی تھی لم یلد ولم یولد دی شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسمہ کدیاں چکنا۔ اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری ہے دا رب بھی حیا کردہ ہے، اس باپ دا حیا کری ادھر رب بھی حیا کردہ۔ پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے، اللہ سارے دے نصیب بچ کرے تے بار بار کرے۔ کسے بھی حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھا روپے لگا کے حج کیتا جے، کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند کہ جاؤ حاجی صاحب حج قبول ہے تو انہوں سعودی عرب والے دے کے بھیجی، انہاں کیا نہیں حج قبول ہے کہ نہیں، ادھا کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں، ادھا رب نو پتہ قبول ہے کہ نہیں۔ پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا گارنٹی لے لے سویرے اٹھ کے فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے، رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے۔ میری ملت دے نوجوانوں اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیو تے رب قبول حج دا ثواب دیندا ہے۔ کسے صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا 2 باری 3 باری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب۔ بارو آواز ہے سونے جڑا 4 باری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے۔ کون ہے دیوالی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ اے کسے نوجوان دا دل کرے سویرے اٹھ کے میں ویکھا جے میرا رب راضی ہے کہ ناراض ہے، فرمایا اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ گرامی قدر رسول کریم علیہ السلام نے ماں تے باپ نے شانہ عطا کیتیاں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک بابا نا میرے نبی دی بارگاہ چایا، توجہ ہے سارے نہیں بھائی تسی بول رہے ہی نہیں سبحان اللہ یار، میں نے پتہ مست ہو گئے ہو عظمت ماں باپ دیئے سارے نو اپنے ماں باپ یاد ہوندے نے، اور میں تے جدوں بھی ماں دا ذکر یا باپ دا چھڑے میں وڈیرے وڈیرے بابے روندے ویکھے نے، جی میں 6 مہینے دے بچے نو ماں دی لوڑے نا 90 سال دے بابے نو ہی اونجی ماں دی لوڑے۔ میں اکثر واقعہ سنانا میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے، انہاں درہ حضرت مولانا محمد یوسف سیالکوٹی، آپ فرماندے نے جلسہ چ لوگ میرا اشتہاراں تے نام لکھ دے تے میرے نام دے نام لکھ دے نے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ، ایڈا لمبا نام لکھ دے نے لوگ، پر کلیجے ٹھنڈ نہیں پیندی۔ پر ادھی رات ویلے جدو جلسہ مکا کے گھر جاواں تے وڈیری جی ماں ستی ہوندی، ماں جاگدی ہوندی تے پتر ستے ہوندے، جا کے دروازے تے ہاتھ رکھنا تے ماں دی آواز ہوندی ہے جوس با آگئے، لوگ کہندے نے حضرت صاحب حضور علامہ صاحب پیر صاحب، پر ماں کی کہندی ہے یوسف نہیں کہندی، یوسفہ بھی نہیں کہندی، پنجابی سادی انپڑھ ماں پر کی کہندی ہے جوس با آگئے، فرماتے سن ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی کلیجی ٹھنڈ پا دیتی ہے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے لکھاں ہون گے،
پر جڑا پپو تے مٹھو کہہ کے ماں بولا دی جنا اے ماں ٹوٹ گئی تے رات نو رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں میری امی بولا دی کوئی اونج بلاوے جی میں ابو جی بلا دے سن نوجوانوں کون ہے دیوالی دی بارگاہ چک نوجوان آیا تے کہنے لگے یا رسول اللہ میں تواڈی عدالت چک مقدمہ لے کے آیا حضور نے فرمایا بیٹا بیان کرو انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا میرے نبی نے حیرانگی نال ویکھیا کہ میں تے انہاں نوں باپ دا ادب سکھانا آیا تے ای مینوں باپ دی شکایت سنانا آ گئے حضور نے فرمایا جی سناؤ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی میری بیوی بچے نے تے میں جڑی کمائی کرنا نا اس کمائی جو ابو جی تھوڑا جا حصہ پیسے اندر رکھ لیندے نے تے میں اپنی اولاد پالاں کہ ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ منگے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ مدینے تو دور نہ دا گاؤں ہے تے دے بڑے وڈیرے جے بابا جی اے دے ابو نو میں جاننا حضور نے فرمایا بلا کے لے آؤ وہ صحابی گئے جا کے دروازہ کھڑکائے تے وڈیرے جے بابا جی لاٹھی ٹیک دے کمر جھوکی پسینہ پہ وگے ہاتھ کمب دے بابا جی باہر آ کے کہنے لگے جی تسی کون ہو آکھیا بابا جی تانوں مدینے کملی والے پہ بلاندے نے اے عمرے دا ٹکٹ نکلے نا کسے دا حج دی درخواست منظور ہے تو تساں ویکھیا ہونا او بندہ روندا ہے انہوں پوچھے کیوں روندا تے کہندا خوشی نہ رونا مینوں کملی والے بلایا ہے 15 صدیاں بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلائے ہوتے انہیں چاہنے کہ جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چال تینوں حضور کملی والے پہ بلا دینے انہوں کنے کو چاہ چڑھے ہوں گے پنجابی زبان سے کوا باندھا بچہ بابا نا لاٹھی ٹیک دا مدینے والٹو رپیا نالے روبے تے نالے گلیاں چاہ کے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منو بلایا جے بابا مدینہ دی گلیاں چروندہ آیا تے آکے مسجد نبی تے دروازے چ کھلو کے تے رو کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی علیہ السلام کہہ کے بابے نو قریب بلایا بابا آکے تے رون لگ پیا کہنے لگا کملی والے انہیں رواں تو صدقے جتھو تیرا پیغام جاوے سونا میں حاضر ہاں تو سب بلایا میں حاضر سونے دنیا تے آؤندیا میری جان بن گیا ساری ساری رات تے سرانے بہ کے گزاردا رہیا کہن لگا کملی والی اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا کہن لگا کملی والی اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوانے انہوں کدیاں تے اٹھا کے میں نے سارا دن سیران کراندہ رہا اپنے منہ چ لقمے نکال کے میں دے منہ چ ڈالدا رہا عرض کی تھی کملی والے آگے دنیا دیا کہ میری جان بن گیا سونیا ویلا بھی آ گیا ایدی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اجو ویلا آ گیا جوانے ہو کہ میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کردہ آئے عرض کی تھی کملی والے دسو میرے پتر نو کی شکایت ہے نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کردہ ہے میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ مگیا کرے نبی کریم نے نہ فرمایا بابا چیخ مار کے رو پہ آؤ عرض کردہ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ سونیا میں دی کمائی کی کرنی ہے میں سونیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بوبے آجن خالی نہ بیجے آج عرض کی تھی سونیا بڑے رائے ہو گیا میں نو دھیاں ملنوں دیاں نے میریاں بہنا ملنوں دیاں نے جدو تک کماندہ رہے ہیں کچھ نہ کچھ بیٹیاں نو دیندہ رہے ہیں عرض کی تھی کملی والیا کمان جو کبھی نہیں رہا سونیا ہاتھ کمب دینے اج جدو بیٹیاں ملنے ہو دیاں نے بہنا ملنے ہو دیاں نے سونے آئے انہاں نو خالی بے جنو دل نہیں کردہ جدو بیٹیاں تے بہنا ٹر دیاں نے اے دیکھو تھوڑے پیسے لے کے اپنیاں بیٹیاں نو دے دینا بہنا نو دے دینا نالے رو کے کہن لگا کملی والے آؤ جے تسی فرما دے ہو اج تو بعد دے کلو میں کچھ نہیں لوا گا انہاں کہہ کے بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے اپنی جگہ تے اٹھ کے آکے میرے آقا نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باپ دیاں شکایتاں کرنا والے آؤ سن محمد
حکومت دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لیبیکا فرمایا جی میں تو بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا آئی میرا فیصلہ جی میں تو اس بابے دائیں تیری کمائی بھی تیرے بابے دی میری ملت نوجوانوں تسی تے آپ اپنے باپ دا حصہ ہو وہ کون ہے جڑا اپنے باپ دا حصہ نکالے تے آکھیا بجیا میری تنخواہ تو ہاڈا حصہ نہیں تو تے آپ اپنے باپ دا حصہ ہیں